دی حبش علموں کر دی کھروٹے آلیا من ممبر دی قسم حبش علموں نہیں کیتا مدینی البائیں ودھا کے پیا دیے آؤ میرا بازاراں دا سنگتی سجاد آؤ میرا درباراں دا سنگتی سجاد جلدی دادی مرن آلی ادھے میرے امام نو ظہر ملی ہوئی ہے میرے امام دے پتر کول کھلوتے نے باکر امام دے ہتھا تے تشتے جگرے سجاد دے ٹکڑے کپی کے باہر پیان دے میرے امام دیاں اکھیں چرات جاری ہے منہ چوئی خون جاری ہے باکر نو آدھے نے تشت مٹی تے رکھ میں نے سہارا دے بابا کے بنیا نے فرمین دن میں نے اٹھا میرا منہ شامل کر باکر پیو دا منہ شامل کیتا ہے این کر کے سجاد متھے تے ہاتھ رکھیا دے نے جی کرا او میری موسن دادی باکر حیران ہو کیا دن بابا کیڑی دادی یاد آئی نے جے جوڑ پہ ہوتے بزرگاں دا وین یاد آگئے رو رو کے پیادے نے شام دے بہروں فضا تے گئیے بدلی موت دی چھائے میری پاگ دا وارس جلدی ونج متا ہوندہ دل گھبرائے رات رو رو کے پیادے نے نہیں بھول دے وقت شریفہ کو میں صدقے ہوں باکر جا پہلے دادی دفنا میری نبویسی طاقت امامت نال باکر مدینو دمشق تو باہر آلیہ دی قبر تے آئے نا باکر امام روایت کر دیں جدن میں پہنچیا فضا دے وال چاندی ورگے کھلے ہوئے جی میں کاری قرآن تے منہ رکھے رو رو دے تے وین کر دے آلیہ دی قبر نو چم چم کے پیا دیا زینب حال کوئی نہیں آیا سجے مونڈے نالو آواز آئی دادی میں آگیا میرا سلام سر چاہ کیا دی میرا بھی سلام کونے میں باکران باکر دا نام آیا دیئے نیڑے ہو میری بنائی کمزور ہو گئی ہے تھوڑا جیا قریبا میں ویکھاں داڑی کی ہو جائی لتھی آئی چم چم کے پیا دیئے وے دادی صدقے ہوئی وانگ اکبر دے لتھی آئی کس سے بعد نظرے دی نظر نہ لگی کل آئے جی دادی کل آیا بابا نہیں آیا نہیں بابے دی مجبوری ہے کوشش تا امام کی تھی آخری ویلے فضالو دکھ نہ دسا نہیں میرے بابے دی مجبوری ہے ٹھڈا صاحب ہر کیا دیئے باکر میں کتنا رلیاں توڑے نال کیڑا بازار ہے کیڑی گلی ہے جتھے میں توڑے نال نہیں ٹوری آج پردیس اچ میرے مان ود ویندے کدی حسین دی پاگ دا وارس 2 منٹ واسطے آویندا آج تے سجادہ حق بندائی رو کیا دن دادی گلے نہ دے میرے پیو نو زہر مل گئی ہے زہر دا نام آئے اپنے درد بھول گئے باکر دے پیرا تے اتھرا کیا دیئے دا ہجری مدینے دا شہر آئی تیرے نانے محمد دے پیر انجے میں نپے آئین جی میں آج نپے ہوئے نا او اپنے وقت دا محمد ہے تو اپنے وقت دا محمد ہے منت پئی کرنی ہے ایک دن میری زندگی دا ہور ودھا باکرہ دا کے کر نہیں رو کیا دیئے میرا دل ہے میرا بازاراں دا سنگتی ہے میں شام چو مدینے ونجا میں باکر دا سا تیرے پیو دا سار جھولی پا کے اکھا کھول دادی شام چو ملن میں صدقے ہوں فرمایا نہیں دادی تو آڈی مہربانی تیرا ماتم قبول ہوئے یار علی دیاں دھیاں راضی ہوں نہیں دادی تو آڈی مہربانی دادی تو آڈا شکریہ میری جد راضی میری نسل راضی آمن علی شیعہ راضی دادی او کھلوتا ہے جڑا نبیاں کول نہیں کھلوں گا تو آڈے اعزازج کھلوتا ہے دادی اجازت دیو ملک الموت نو دادی تو آڈی مہربانی دادی تو آڈا شکریہ دادی آخری ویلے کوئی حکم ہوئے نہیں باکر کوئی نہیں کوئی وصیت ہوئے نہیں وے باکر کوئی وصیت نہیں دادی کوئی حسرت ہوئے فرمین دن میری حسرت مک گئی نہیں دادی میرے نانے دا حکم مرنالا مردہ پہ ہوئے جڑا کولے ہو دی کوئی حصے حسرت پوچھے کوئی وصیت تے دسو جڑا بندہ حالے نہیں شامل سیال کوٹا لیا رو کیا دیئے باکر وصیت نہیں حکمنت کرنی ہے دسو نا رو رو کے پیا دیئے پنجواں لال ولایت دا تے جدا پیو کو غسل دیواں میں ہن جت جت گھاسا تو سا توجہ نہیں کیتے ہیں جیتھے جیتھے گھاس زنجیران دے اتھے ہولے پانی پاویں رو رو کے پیا دیئے باؤں کانڈ زخمی ہے
تیرے بابے دی ہاتھ نال آرام دلاویں 1400 میل صدقے ہواں بس آخری جملہ میری توقع تو سونے آسو آگے خیرات مل گئی حصہ مل گیا یہ گل پہ کر دیا انا للہ و انا الیہ راجعون جنگلوں چ دوسرا قضیہ ہو گیا جنت چوں حوراں آئیاں سیداں دی جو کنیز آئی سیداں دیاں کنیز آئیاں محسن سادات دا غسل ہویا کفن اتھوں آیا جتھوں دے شہزادے وارث تے جنت دے وسدے آن محسن سادات دا کفن سیال کوٹا لیا جنتی چوں آیا سونا میت سج گیا جناب فضادہ شام تو 9 میل باہر جنگل بھی ابانے کلی قبر دی پواندی ہکو جنازہ تے باکر دیوال کھلے ہوئے جنگلیں کدی سجے وے دن کدی کھبے چارے پتر فضادے فوجانو نال لاؤ کے مانو تلاش ودے کر دین وڈا پتر داؤد فضادہ پہاڑ دی چوٹی تے چڑھے این کر کے نگاہ پیسو یاین بلا کے آدھے میرے نیڑے یاد ای اماں دی وصیات او جدن حبشو اماں میمونہ مدینے گئی ای سن قطاری کھلوا کے آ گئی وڈے بادشاہ بن جو ماں دی گل نہ بھولے جیڑے وڈے وسو غریباں دے جنازے نہیں چھوڑنے او ویکھ غربت دی حد مک گئی کلا غریب ہے جدے نال نہ کوئی جنازہ چھواویں نہ لے نہ کوئی دفناویں نہ لے آؤ دی مدد کریے اماں راضی ہو سی تیری زندگی ہوئے چارے پتر فضادے سپاہیاں نو نال لا کے باکر دے سامنے آئے سلام امام آدن میرا بھی سلام داؤد بول کے دا کون ہے سید آدن میں غریب میت کس دے امام آدن میں غریب دی دادی کیوں کھلوتے ہیں فرمائے تو اڈی انتظاری چیزیں آ گئے ہو قطارہ صفہ بناؤ میں دادی دا جنازہ پڑھاواں کھروٹے آلیا بن گئیاں صفہ کھلو گئے امام زمانہ سامنے جناب فضادہ میت ہے امام نو کسے تو اجازت دی ضرورت نہیں ہوندی کائنات دا خود مالک ہوندا اجازت واسطے نہیں کھلوتا تسی قبرستان ویندے ہو تساں ویکھیا ہو سی جیڑا پچھلی صف وچ بندہ ہوندا او پیش نماز نو پیچھے ویکھ کے دسدا جی کوئی نہیں بندہ آویں نالا جنازہ پڑھاؤ تے جے کوئی بندہ پہ بھجدا ہوے او دے 2 منٹ انتظار کریا جے بندے پہ آندے نے پچھلی صف وچ بندہ کھلو کے دا یار پڑھا جنازہ جنگلاں وچ کہندا انتظار کرنے اسا تبار تقدیر آ گیا امام پچھا منہ کر کے آلندہ دا اگلی صف چا میں تیری ماں دا جنازہ پڑھاوا ماں دا نام آئے فضادے پتر بھاج پینے منہ تو کفن ہٹا کیا دینے اماں پتر آ گئے نہیں حال گئی ہے فضادی میت رو کیا دیا ادھنا وہ آج دن سینب دا پرکالت صدقے ہوا میں صدقے ہوا میں صدقے ہوا کرلاؤ جتنا کرلاؤ سکتے ہو زندگیوں میں مقامہ میں بھائیاں ممبر دے وہاں پڑھی گیا جنازہ چارے پتر فضادے باکر امام دے قدمہ چ بہ گئے داؤد ہاتھ بن کے آکھن لگا مولا تواڈی کنیز ساڈی تمائے مولا سب پتر لگنے آج اجازت ہو کنیز تواڈی آئی اج دنیا تو ٹر گئی پتران بار تقدیر آ گیا آنکھوں تے سیمال میت اپنے وطن تے لے جائیے کھروٹے آلیا اللہ جانے باکر ہاں کر دے یا نال علی قبر حلن لگ پئیے قبر چوہلے ہولے آواز آیا باکر نہ کری انشاءاللہ کسے دا کوئی ہوئے او پترا لیے میں زینب دی نسل مک گئی صدقے ہوا میں صدقے ہوا کیا بات ہے میں بسم اللہ کرا آخری جملہ میری توقع تو زیادہ اللہ امام پر سے قبول فرماوے امام نے ٹھیک ہے چالو لے جو مادہ میت کوئی سنی ہے یا شیعہ ہے جناب فضا دا انتقال ہویا عالیہ دی قبر تے دمشق تو 9 میل باہر آج جتھے زینبی ہے بی بی پاک دی مزار اتھے فضا دا انتقال ہے دفنی بھی فضا اتھے نہیں پترہ چالیا حبش واسطے ٹر گئی ہے پترہ نال تے وقت حبش ویندی جڑے سوار بیٹھے ہو اج بھی جا کے ویکھو فضا دی مزار غریبہ لے قبرستان یہ ٹر پئی تے وقت حبش ویندی یہ دفنین آئی تے عالیہ دی قبر دے نال
ایک وجہ بنی ہے میری سین دی قبر عالیہ دی قبر نال نہیں غریبان دے قبرستان ہے ماتمی جتنے بیٹھے ہو میں ممبر دی قسم پترا ماں دا میت چاہیا ہوئے بینا دمشق جاندے آنا دمشق دا حبش دا ایو رستائی جڑا دمشق آلے غریبان لے قبرستان کو گزر دائی پترا دا دل لئی ایسا حبش لے جائیے جدن اس قبرستان کو لے جنازہ ہے فضا دا میت پترا دے موڑیا تو آپ پہ بلند ہویا اس سے قبرستان دا طواف کر لپے داؤد صد مار کیا لے مولا جلدی اوکھی بن گئی ہے امام عادل کے بڑے علی عادل مولا انج لگ دے ساڑی ماں دا کوئی قریبی رشتہ دار اسے قبرستان چے ساڑی اماں دا وطن ونجن تے دل کوئی نہیں مولا تسو امام حسن سمجھاؤ راز کے باکر وے کیا دن داؤد کے وے کیا دے مولا میں جٹھائے نکی جائی قبر پھٹی ہے رسیاں لے ہاتھ نکلے ایک 4 سالہ دی بچی ہے جدے ہتھا جہالے رسیاں تے رو رو کے پیا دیئے ہر منزل تے ساڑے نال رہیے آج تھی گئیے وطن تیارے او بچی پیا دیئے شام دی نگری حسین بانٹ رہے ہیں نجات لے جاؤ